گا۔ سٹیج تے تشریف فرما شاعر، دانشور، سوجھوان، پنجابی ایکٹیوسٹ، سیاسی سوچ رکھن آلے، سماجی سوچ رکھن آلے، ادب دے حوالے دے نال اوہناں دی کتاب اج آکھاں اماں حوا نوں۔ میں کہاں گا کہ جناب راجہ جہانگیر قمر صاحب، چیئرمین پنجاب لوک لہر، سٹیج تے تشریف لیاؤ اور اج اس پروگرام دے حوالے دے نال گل بات کرو، جیندا نام ہے یاداں قصور دیاں۔ عزت جوگ جناب پروفیسر امیر حمزہ صاحب تے میرے مان جوگ سارے پنجابی پیاریو، تہاڈا سب دا اس پروگرام وچ شرکت کرنا، اپنیاں رجھاں وچوں ٹائم کڈھنا ساڈے لئی مان جوگ اے۔ جی آیاں نوں، اور تہاڈا اسی شکریہ ادا کردے ہاں کہ تسی بٹ صاحب دے اس پروگرام وچ تشریف لیائے۔ قصور بٹ the تے میرا تعلق عمراں بدھیا اے۔ قصور بٹ صاحب دے وڈے بھرا وقاص بٹ صاحب، جیہڑے ہن وی پنجاب لوک لہر دے صدر نیں تے یو کے چ وسدے پئے نیں، ایہہ گورنمنٹ کالج ساہیوال دے جدوں صدر منتخب ہوئے، جس طرح کہ پروفیسر امیر حمزہ صاحب نے گل بات کیتی ہے کہ کھبی باہی نال اوہناں دا تعلق سی، این ایس ایف نال تعلق سی۔ اوہناں نے بڑی جدوجہد کیتی تے اس دور دے آمراں، فرعوناں، جاگیرداراں دے منڈیاں نوں ہرا کے اوہ صدر منتخب ہوئے۔ اوہناں دے نال میرے برادری دے، میرے عزیز وی کجھ پڑھدے سن، اوہناں دے سنگی سن، نظریاتی ساتھی سن، جنہاں دی وجہ توں وقاص بٹ صاحب ساڈے پنڈ چ تشریف لیاندے ہوندے سن۔ تے میں اس ویلے سکول دا سٹوڈنٹ ساں، پر میرا خیال ہے کہ نوویں 10ویں چ وی اسی مارکس تے اینگلز تے ایہہ ساریاں کتاباں بٹ صاحب دی مہربانی دی وجہ توں لیفٹ دیاں ساریاں سکول ٹائم چ ہی پڑھ لئیاں سن۔ فیر اس توں بعد اس طرح ہویا کہ جدوں میں کالج داخلہ لیا تے قصور مبارک بٹ صاحب نال میری ملاقات ہوئی، کیونکہ تعارف تے پہلے ہی سی این ایس ایف دے حوالے نال۔ اسی این ایس ایف جدوجہد دا آغاز کیتا، اس دور دے آمر دے خلاف بولدے رہے۔ تے جیہڑی گل اگے پروفیسر صاحب کر گئے کہ اودوں جبر اینا کو ہویا کہ لیفٹ دی گل کرنی، عوام دی گل کرنی، غریب دی گل کرنی، انساناں دی گل کرنی اوکھی ہو گئی، جیویں اج وی اوہ گل کرنی اوکھی ہے۔ تے فیر بہت سارے لیفٹ دے بندیاں نے اپنیاں تنظیماں بنائیاں اپنی گل کرن واسطے، کسے تھیٹر دا راہ لیا، کسے پنجابی ادبی تنظیماں، کوئی قوم پرست تنظیماں دے نظریات بنے۔ تے اسے دور چ ہی ساہیوال دے وچ، کیونکہ اگے وی کم چل رہیا سی ادبی، بہت سارے پرانے استاد موجود سن، ادب دا کم جاری رہیا، اسی وی اوہناں دے نال جڑ گئے۔ سب توں پہلاں ساہیوال اکیڈمی تنظیم بنائی بٹ صاحب تے اسی، بہت سارے دوست ساڈے نال سن۔ فیر کردیاں کردیاں ایہہ فیصلہ کیتا گیا کہ ویلے دی لوڑ ہے کہ اسی اپنی زبان چ گل بات کریے، اپنی زبان چ لوکاں نال گل کریے، تاکہ ساڈی لوکائی اپنی گل نوں جلدی سمجھ سکے۔ ایہہ ویسے وی اک دنیا دا اصول ہے کہ کوئی وی گل بات، کوئی وی نظریہ، کوئی وی علم انسان سب توں سوکھا اپنی زبان چ سمجھ تے عمل کر سکدا ہے۔ بے شک۔ ایہناں ساریاں گلاں دا ادراک کردے ہوئے بٹ صاحب نے پنجاب لوک لہر دی نینہہ رکھی، جیہدے چ اسی وی سارے دوست شامل ہوئے۔ اور ہن تے عمراں ہی ہو گئیاں کہ اسی پنجاب لوک لہر دے نال چلدے آئے۔ تے پروفیسر امیر حمزہ صاحب دی اس گل نال وی میں اتفاق کردا ہاں کہ پنجابی اک سیاسی مسئلہ ہے ساڈا اور عوامی مسئلہ ہے، صرف ادبی مسئلہ نہیں۔ اور بٹ صاحب نوں ایہدا پورا ادراک سی، اسے واسطے پنجاب لوک لہر نے، میرا خیال ہے کہ پنجاب بھر دیاں ادبی تنظیماں چ سب توں پہلاں صوفیاء کرام دے بزرگاں دے درباراں نوں اوہناں نے اوتھے جان دی ریت رکھی، اور اوہناں نے ایہہ نینہہ اس واسطے رکھی سی کہ صوفیاء دا دربار، صوفیاء کول جانا، اوہ عوامی گل کردے سن، اوہ عوام نال جڑے ہوئے سن، اوہناں ملاں نال تنظیم نوں نہیں جوڑیا، صوفیاء نال جوڑیا۔ اور 21 فروری نوں پنجاب لوک لہر ہمیش ہر بزرگ دے دربار تے جا کے 21 فروری منائی جاندی سی، خاص طور تے حضرت بابا فرید گنج شکر دربار تے۔ اوہ اس واسطے کہ ایہناں صوفیاں نے ساڈی عوام دی گل کیتی سی، لوکائی دی گل کیتی سی۔ فیر ایہدے نال نال بٹ صاحب نے مختلف سیاسی تنظیماں، جتھے جتھے وی جیہڑا کوئی دوست موجود سی، اوہنوں اوہدے ذمے لائی ہوئی گل سی کہ تسی اپنے اپنے ضلعیاں دے وچ ایہناں نوں مل کے پنجابی لاگو کراؤن دی وی کوشش کرو اور آپ وی ایسی منظم تنظیم پیدا کرو تاکہ جدوں لوکی پنجاب دے نال زیادہ جڑ جان گے تے فیر ایہہ وی اک سیاسی شکل اختیار کر کے اپنے حقاں لین لئی تیار ہو جائے گی۔ پنجابی نال جس طرح کہ پروفیسر صاحب نے وی کہیا کہ ساڈے نال بڑا ظلم ہویا، سندھ وچ اوہناں فارسی ختم کیتی، پنجاب وچ سب توں زیادہ جیہڑا ایہدے تے الزام لایا جاندا ہے، اوہ کہیا جاندا ہے کہ شاید پنجاب وچ پنجابیاں نے کدے وی باہروں آن والیاں نال کدے مزاحمت نہیں کیتی، جیہڑا کہ سراسر جھوٹ ہے۔ اور سب توں زیادہ مزاحمت وی ساڈے باہرلے علاقیاں وچ ہوئی، جیہدا اک سمبل رائے احمد خان کھرل، اوہدے ہور بہت سارے بانہہ بیلی جنہاں دا ہن ذکر کرنا ضروری نہیں، ٹائم بہت زیادہ ہو چکیا ہے۔ تے بہرحال میں فیر اوسے گل ول آواں گا کہ ساہیوال اکیڈمی توں بعد پنجاب لوک لہر بنی۔ اسی مسلسل مشاعرے کرائے، ادبی محفلاں کرائیاں، سیمینار کرائے، بابیاں دے درباراں تے گئے، لوکاں تک تعلیم کیتی، حتیٰ کہ بہت سارے لوک لہر اک رسالے دا اجرا کیتا، جیہڑا اجے وی چل رہیا ہے۔ اسے طرح بہت ساریاں پنجاب لوکائی نال جڑی ہے، اوہ کم سارے کرن دے پنجاب لوک آہر کردی ہے۔ اور خاص طور تے پنجاب لوک لہر دا بابے اے ڈی اعجاز ہوراں دی کتاب کال بلندی، جیہدا کہ ذکر ایتھے کیتا گیا، اوہ ایہہ وی اعزاز پنجاب لوک لہر نوں حاصل ہے کہ پہلے جدوں اک دفعہ ایہہ چھپی سی، فیر ایہہ نایاب ہو چکی سی، پنجاب لوک لہر نے چھاپی، چانجے چھتے دی چھاپی۔ اسے طرح ہور بہت ساریاں جیہڑیاں کتاباں چھاپیاں، جنہاں دا ناں لینا بہت لمبی تفصیل ہو جائے گی۔ اس سارے کم دے دوران بٹ صاحب دی تسی وڈا پن ایہہ ویکھ لو کہ اوہناں نے لوکاں دیاں کتاباں چھاپیاں، پنجاب دیاں دانشوراں دی کتاباں چھاپیاں ساریاں، کدے اپنی کتاب ول دھیان نہ کیتا۔ تے جدوں کدے اسی کہنا کہ بٹ صاحب اپنی کتاب چھاپ لو، کہندے یار میری کتاب ہی کتاب ہے، جدوں سارے پنجابیاں دی چھپنی ہے تے ایہہ وی آپے چھپدی رہے۔ لیکن ہن اس توں بعد، اوہناں دی زندگی توں بعد، اختر خان صاحب جی نے بہت تفصیلی روشنی پا دتی ہے، اوہناں دی کتاب وی منظر عام تے آ رہی ہے۔ تے بہرحال تہاڈے سارے دوستاں دا آن دا شکریہ۔ اسی پنجاب لوک لہر ولوں اور پنجابی ہون دے ناطے وی اگر اسی اج میاں محمد بخش نوں بچانا ہے، وارث شاہ نوں بچانا ہے، بلھے شاہ نوں بچانا ہے، بابے فرید نوں بچانا ہے، تے سانوں پنجاب وچ پنجابی لاگو کروان لئی کوشش کرنی پینی ہے۔ ایہہ سانوں سارے پنجابیاں تے بلا تفریق کسے مذہب توں، بلا تفریق فرقے توں یا بلا تفریق کسے سیاسی جماعت توں سانوں ایہدے لئی جدوجہد کرنی پینی ہے۔ تے اخیر وچ میری دعا ہے کہ اللہ تعالیٰ بٹ صاحب نوں جنت وچ اچیری جگہ دے۔ آمین۔ اوہناں دی نذر اک شعر ہے جی۔ جیہدے باجھ نہیں سی پل لنگھدا، جیہدے باجھ نہیں سی پل لنگھدا، اوہ ڈھیر وچھوڑے دے گیا اے۔ بہت اچھے۔ لوک لہر دا بوٹا لا کے، لوک لہر دا بوٹا لا کے، بولی دی شان ودھا گیا اے۔ بہت اچھے۔ جیوے پنجاب۔